ساڈے کول قرآن حدیث جو ہے اسی ہور کتاباں پڑھیے کیوں ساڈے کول قرآن حدیث جو ہے اسی ہور کتاباں پڑھیے کیوں ساڈا مرشد کملی والا ہے ساڈا مرشد کملی والا ہے کسی اور مرشد پڑھیے کیوں آقا نے چیزاں دو دتیاں قرآن تے سنت پیاری تے عمل کما لینا فرمان حبیب غفاری اے رستہ جنت جاندا ہے اے رستہ جنت جاندا ہے ایویں کھوبے دے وچ وڑیے کیوں اللہ اکبر ساڈے کول قرآن حدیث جو ہے اسی ہور کتاباں پڑھیے کیوں کسے گل وچ جھگڑا پے جاوے اے اللہ نے فرمایا ہے قرآن حدیث دے کولو تسی مسئلہ حل کرایا جے کسے گل وچ جھگڑا پے جاوے اے اللہ نے فرمایا ہے قرآن حدیث دے کولو تسی مسئلہ حل کرایا جے جد کول قرآن حدیث ہوئے جد کول قرآن حدیث ہوئے ایویں جھوٹ لڑائیاں لڑیے کیوں ساڈا مرشد کملی والا ہے کسی اور نو مرشد پھڑیے کیوں ساڈا مرشد کملی والا ہے کسی اور نو مرشد پھڑیے کیوں رب ہر ایک دی ہی سندا ہے نہیں لوڑ وسیلے پاون دی ایویں خیر چ کرایہ کر کر کے کی لوڑ دراڈے جامن دی رب ہر ایک دی ہی سندا ہے نہیں لوڑ وسیلے پاون دی ایویں خیر چ کرایہ کر کر کے کی لوڑ دراڈے جامن دی رب شاہ رگ تو بھی نیڑے ہے رب شاہ رگ تو بھی نیڑے ہے ایویں پاڑیاں لا کے چڑھیے کیوں رب شاہ رگ تو بھی نیڑے ہے ایویں پاڑیاں لا کے چڑھیے کیوں ساڈا مرشد کملی والا ہے ساڈا مرشد کملی والا ہے کسی اور نو مرشد پھڑیے کیوں جی ایتھے محبوب نو چھڑ دیتا اوتے پچھتائیں گا تے آکھیں گا یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول کاش میں اللہ اور اس تے رسول دی اطاعت بولو اطاعت میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا فرشتے مار دے جان گے جدو جہنم دی طرف لے جا رہے ہیں ادو آرزو کرے گا کہے گا یا اللہ میرا ایک سوال ہے اللہ تعالیٰ فرمان گے بول تیرا کی سوال ہے آکھے گا یوم اذی یود المجرم لو یفتدی من عذاب یوم اذن ببنی وصاحبته واخی وفصیلته التی تؤوی ومن فی الارض جميعا ثم ینجی اللہ سونیا اج کرنا اج میرے نال سودا کر لا کی سودا کرنا چاہنا ہے یا اللہ میرے بیلی لے لا جنہ بیلیاں دی وجہ تو اج میں جہنم دی طرف جا رہا ہوں اللہ میرے بیلی
لے لاؤ پر یا اللہ مینوں جہنم تو بچا لاؤ. اللہ فرمان گے کلا انج نہیں ہو سکدا مالکا انج کر پھر میرا باپ لے لاؤ. اللہ میرے باپ نو جہنم اندر سٹ دے پر مینوں بچا لا. آواز آئے گی کلا اے بھی نہیں ہو سکدا یا اللہ انج کرنا پھر جمن والی میری ماں لے لا جس ماں نے میرے تے محنتاں کیتیاں جس ماں دا دودھ پی کے میں بڑا ہویا جس ماں دے ہتھاں دے کھانے کھا کے بڑا ہویا ماں اللہ میری ماں لے لا پر مینوں بچا لا. آواز آئے گی اے بھی نہیں ہو سکدا یا اللہ انج کرنا میریاں دھیاں لے لا اللہ میرے پتر لے لا اللہ میرے بھائی لے لا یا اللہ سب کچھ لے لا پر مینوں بچا لا. جواب ملے گا نہیں نہیں ہو سکدا. آکھے گا ومن فی الارض جمیعا ثم ینجی یا اللہ زمین و آسمان اندر جو کچھ ہے سب دا سب لے لا اللہ سارا سونا لے لا اللہ ساری چاندی لے لا پر یا اللہ مینوں بچا لا. جواب ملے گا کلا انھا لظا نزاۃ للشوا تدعو من ادبر وتولا. جلد بازیاں تو کردا رہے ہیں اور انج نہیں ہو سکدا. فرشتے پھر مارتے جان کے اگے توڑ لین گے پھر عرض کرے گا یا اللہ میرا آخری سوال ہے اے بول تیرا کی سوال ہے. آکھے گا ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا. اللہ سونیا میں سن بھی لیا تے میں ویکھ بھی لیا یا اللہ جہنم دیاں تکڑیاں نو ویکھ لیا جہنم دیاں دروغیاں نو ویکھ لیا جہنم دیاں زنجیراں نو ویکھ لیا جہنم دی اگ نو ویکھ لیا جہنم دے ریشے تے پیپ نو ویکھ لیا. ربنا ابصرنا وسمعنا فرجعنا اللہ میں سن بھی لیا تے میں ویکھ بھی لیا یا اللہ ایک موقع دے دے اللہ ایک بار دنیا تے بھیج دے اللہ ایک بار چھڑ دے اللہ میری ہتھکڑیاں کھلوا دے اللہ میری بیڑیاں توڑوا دے اللہ ایک بار مینوں دنیا تے جان دے. اگر تینوں دنیا تے بھیج دیواں کی کرے گا آندا نعمل صالحا نعمل صالحا نعمل صالحا. اللہ اندہ زنا نہیں کردا اللہ اندہ شراب نہیں پیندا اللہ اندہ جوا نہیں کھیلدا اللہ اندہ دھوکا نہیں کردا اللہ اندہ ظلم نہیں کردا اللہ اندہ زیادتی نہیں کردا اللہ اندہ یتیماں دا مال نہیں کھاندا اللہ تیرا در چھڑ کے کسی اور در تے نہیں جاندا. نعمل صالحا اللہ ایک موقع دے دے نیک عمل کراں گا اللہ فرمان کے دوبارہ موقع نہیں ملنا جہنم اندر سٹ دتا جائے گا. جدو جہنم اندر جائے گا پھر یاد کرے گا اج میں جہنم اندر کنہ دی وجہ تو آیا وا اوتھے آکھے گا ایتھے آندا سی یسالو ایان یوم القیامہ کدوں آنی ہے قیامت نہیں آنی قیامت. اوتھے آکھے گا یوم اذن یود المجرم لو یفتدی من عذاب یوم اذن ببنی. اوتھے پھر سب کچھ ہی دے گا پر ادو قبول ہے ایتھے ایک پتر نہیں دے سکتا مدرسے واسطے اوتھے سارے پتر ہی دے گا. ایتھے ایک بیوی نو نہیں کہہ سکتا نماز پڑھ اوتھے وہ بھی آکھے گا اللہ میری بیوی بھی لے لا جنہیں 70 سال میرے بیڑے دی صفائی کی تھی میرے گھر دا خیال کیتا اللہ اینو ہی جہنم میں چھوڑ دے پر مینوں. لیکن دنیا دی عدالت نہیں کہ جتھے جرم کوئی کرے تے سزا. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ جدو جہنم اندر جائے گا آخری آرزو کرے گا جدو جہنم دے اندر جائے گا یاد کرے گا آج میں جہنم اندر کس وجہ تو آیا ماں خیال کرے گا دنیا دم اندر سامنے رکھے گا یاد آئے گا ہاں پہلے تے میں بڑا نمازی سا فلاں بندہ میرا بیلی بنے آؤ ایک بار میں زور پڑھن لگا انہیں کہ یار چھڑ پھر پڑھ لیں پھر ایستا ایستا نمازاں چھڑ دیاں میں ساریاں نمازاں چھڑ دیتی ہوں فلاں بندہ میں بیلی بنایا انہیں مینوں شراب تے لگایا ایک بار میں ادھے کہنتے شراب پی تھی پھر ساری زندگی واسطے میں شرابی بن گیا فلاں بندہ میرا سی زانی بیلی وہ زانی سی تو دنال میں مل کے چلے آ ایک بار انہیں زنا تے لگایا پھر عادت ہی بن گئی ساری زندگی دی پھر میں زنا ہی کرتا رہ گیا فلاں بندہ سود خور سی انہیں میں نے اس کام تے لگایا حرام کھان تے لگایا پھر میں حرام ہی کھاندا رہ گیا آج میں انہاں دی وجہ تو جہنم وچ آیا وا آکھے گا یا ویلتا لیتنی یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا کاش میں فنا بندے نو اپنا بیلی نہ بناوندا کاش میں زانی نو اپنا بیلی نہ بناوندا کاش میں شرابی نو اپنا بیلی نہ بناوندا کاش میں جوے باز نو اپنا بیلی نہ بناوندا اوے میرے دوستو بھائیو بزرگو اوتھے آنسو کرے گا اگر برے بندے میرے بیلی نہ ہوندے میں بھی نماز پڑھنے والا ہوندا میں بھی دل سے سننے والا ہوندا میں بھی قرآن پڑھنے والا ہوندا اج میرا اللہ میرے تے راضی ہو جاندا جویں
مرد حسرت کرنگے جدو عورتاں نو جہنم اندر سٹیا جائے گا عورتاں بھی خیال کرنگیاں آخر کس وجہ تو جہنم وچ آئیاں ماں پھر اے کوئی آرزو کرنگیاں کاش فلا عورت ساڈے گھر نام دی اسی بڑے عزت دار ساں میرا باپ بڑی عزت والا میری ماں بڑی عزت والی اور میری او ماں میری او بہنو خدا دا واسطہ دے اپنے بھائیاں دی عزت رو خاک اندر نہ ملایا دے اپنے باپ دی سفید چادر نو داغدار نہ کریا دے اپنے قبیلے دا خیال رکھیا دے اپنے خاندان دی عزت دا خیال رکھیا دے انہاں بھائیاں نو بہنا تے بڑا مان ہوندا ہے اگر بہنا غیرت والی ہوویں اگر بہنا عزت والی ہوویں بھائی سارے چک کے جیندے نے بڑے فخر نال زندگی گزاردے نے اگر کسے بہن اندر کوئی غلطی نظر آ جائے کوئی کمی نظر آ جائے پھر پراواں تے سارے نیویں ہو جاندے نے پھر بڑھڑے باپ دی کمر چک جاندی ہے پھر ماں دکھی ہو جاندی ہے میری او بہنو خدا دا واسطہ دے کسے غیر عورت دے آنکھیں لگ گئے غیر مرد دے آنکھیں لگ گئے اپنے باپ دی عزت نو خاک اندر نہ ملایا جائے اپنے بھائیاں دی فخر نو اپنے بھائیاں دے غرور نو خاک اندر نہ ملایا جائے اپنی ماں دی عزت نو خاک اندر نہ ملایا جائے اگر غلط عورت دے آنکھیں لگ کے گناہ کرو گیاں پھر اوتھے کہو گیاں یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا اے فلاں محلے دی عورت غلط سی کاش ساڈے گھر نام دی اے عورت آئی انہیں مینوں غلط سبق پڑھایا غلط راستے تے لگایا اس عورت تے آنکھیں لگی میں ماپیاں دی عزت بھی گواہ بیٹھی اپنی عزت بھی گواہ بیٹھی ماپے بھی رس گئے سونا رب بھی یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا محبوب نے فرمایا چنگا بیلی تے گندا بیلی چنگے بیلی دی مثال انجے جمیں کوئی بندہ عطر والی خوشبو والی دکان تے ٹر جائے کچھ لبے تے پامیں نہ لبے خوشبو تے ہلے ضرور آنگے تے پیڑا بیلی بناؤ گے دی مثال انجے جویں بندہ لوہار دی دکان تے ٹر جائے نا کچھ لبے پامیں نہ لوے اکھاں وچ دھواں میں ضرور پے گا کپڑے تے چنگاریاں میں ضرور گرن گیاں میرے دوستو بھائیو بزرگو اگر پیڑے بیلی بناواں گے جدو دنیا تو جاواں گے بندہ فوت ہوندا ہے نا تے بیلی گندے بنائے تے او شرابی آکھدا ہو یار اسی رل کے شراب پیندے سا میں تے جنازے ضرور جانا ہے تے او زانی آکھدا یار اسی رل کے فلاں جگہ تے جاندے سا میں تے جنازے ضرور جانا ہے جے بیلی بنائے کتے لڑانا او یار اسی رل کے چار کتے میڑیاں تے لے جاندے سا میں تے جنازے ضرور جانا ہے او یار اسی رل کے ڈکیٹیاں کردے سا اے بڑا بندہ بڑے لیتر کھا کے بھی ڈکیٹیاں نہیں سی مندا میں تے جنازے ضرور جانا ہے جدو گندے بیلی ہون گے تے تیرے جنازے جان گے فرشتے لکھے لے جان گے اللہ اے زندگی دی کمائی ہے اگر چنگے بیلی قرآن دے کاری دین دے عالم امام مسجد نمازی چنگے بیلی جدو اعلان ہوندا ہے نا فلانا فوت ہو گیا پھر وہ دوڑ دے نے نمازی یار ساڈا نمازی فوت ہو گیا استاد جی پریشان میرا شاگرد فوت ہو گیا امام مسجد یار میرے پیچھے جمع پڑھدا سی نمازاں پڑھدا پھر تیرے جنازے وچ چنگے لوگ آن گے نا فرشتے لکھ کے لے جان گے اللہ اے چنگا سی تے پاویں نہیں اے دے بیلی بڑے چنگے سی محبوب نے فرمایا 40 توحید پرست گواہی دے دین اللہ دے گناہاں نوں معاف فرما دے چنگیاں دا جنازہ ویکھیا جے قاری عبدالحفیظ فیصلہ آبادی صاحب چنگیاں دا جنازہ ویکھیا جے علامہ احسان الہی ظہیر مولانا محمد حسین شیخ پوری رحمہ اللہ مولانا محمد شریف آبادی صاحب مولانا عبدالعلیم یزدانی صاحب مولانا محمد یحییٰ رسول نگری صاحب اسی طرح بڑے بڑے چنگے ٹر گئے چنگیاں دے جنازے ویکھ کے بندے نو پھر حسرت ہوندی ہے کہ کاش میرا جنازہ ہوندا اتنے مشائخ میرے جنازے وچ ہوندے اتنے قاری تے عالم جنازے وچ ہوندے او میرے بھائیو دوستو بزرگو اے آخرت دیاں آرزوواں نے اوتھے دی آرزو نالو ایتھے نیک اعمال کر لو تاکہ قیامت والا دن ہوئے اللہ فرمان سلام قولا من رب الرحیم جاؤ میرے پیارے بندے تینوں تیرے رحیم رب دا سلام آؤ سونے رب نو منائیے سیدھے جنتاں دے وچ جائیے آؤ سونے رب نو منائیے سیدھے جنتاں دے وچ جائیے جب دیانی اذانی آوازاں پڑھیے یار 5 نمازاں اٹھ جلدی مسجد جائیے اٹھ جلدی
اٹھ جلدی مسجد جائیے سدھے جنتاں دے وچ جائیے جد آوے صیام مہینہ گزرے وچ قیام مہینہ روزے رکھیے نال رکھائیے روزے رکھیے نال رکھائیے سدھے جنتاں دے وچ دائیے دئیے صدقہ ٹلن بلاواں کریے یار سب لئی دعاواں دئیے صدقہ ٹلن بلاواں کریے یار سب لئی دعاواں دل ماپیاں دا نہ دکھائیے دل ماپیاں دا نہ دکھائیے دل ماپیاں دا نہ دکھائیے سدھے جنتاں دے وچ جائیے آؤ سونے رب نو منائیے سدھے جنتاں دے وچ جائیے دیاں پتر رب تو منگیے اس تو منگ دیاں کدی نہ سنگیے دیاں پتر رب تو منگیے اس تو منگ دیاں کدی نہ سنگیے بوہا غیراں دا نہ کھڑکائیے بوہا غیراں دا نہ کھڑکائیے تے سدھے جنتاں دے وچ جائیے آؤ سونے رب نو منائیے آؤ سونے رب نو منائیے سدھے جنتاں دے وچ جائیے دعا ہے جو سنیا سنا ہے اللہ پاک عمل دی توفیق نصیب فرمائے ماشاءاللہ یوٹیوب تے تسی لکھو گے یاسین اسلامک یوٹیوب تے یاسین اسلامک لکھو گے انشاءاللہ اتے تو انہوں تمام علماء کرام دیاں ریکارڈنگاں علماء کرام دیاں ویڈیوز انشاءاللہ ملن گیاں یہ چینلز تسی انہوں کی آندنے اور جڑی بلامی وہ بھی کرو تے باقی جڑا انہوں اتھے علماء نو تسی سنو گے تے انشاءاللہ بہت زیادہ فائدہ ہوئے گا اسی طرح زہیب میڈیا ماشاءاللہ میرے بھائی تشریف لے آئے نہیں اللہ تعالیٰ انہاں دی محبت قبول فرمائے بڑی انہاں دی عقیدت خلوص ہوندا ہے ویڈیو والے بھائیاں دا خطیب ایک گھنٹہ بیان کر کے چلے جاندے نے 5 گھنٹے کھڑے رہندے نے 5 گھنٹے ویڈیو بناندے رہندے نے تہاڈا خیال کردے نے تسی انہاں دا خیال کریا کرو اور اللہ تعالیٰ سارے بھائیاں دا آنا بیٹھنا سننا سنا قبول فرمائے سارے بھائیاں دا تعاون اللہ قبول فرمائے